نظر اللہ نیاز حسین، نظر اللہ نیاز پیتن پاک، نظر اللہ نیاز تمام انبیاء، تمام رسل۔ تے ماں اپنی بیٹی نو آدھی ہے پتر اٹھ، اس فقیر ملنگ دی کشکول دی اندر لپ آٹے دی پا دے، اور لپ آٹے دی پا دیں دی خیر۔ سنو سنو اللہ دی توحید دے مسئلے، اے لپ آٹے دی بات اندر دے کشکول اندر گئی، اے دوتے جہنم دی اگ پہلے واجب ہو گئی، انہوں تو جہنم دی اگ پہلے واجب ہو گئی۔ شرک اے ہو جی بری بلا ہے۔ تو دکان تے بیٹھا کھویا آ کر کے ایک سوالی سوال کردہ کھوئے، مینوں کو دیو حسین دینا، حسن دینا، فلانے دینا، گڑا جاندہ ہے۔ میں نا ساری دنیا دے نیک بندے گڑ چھڑے، آکھے کوئی روپیہ، کوئی 2 روپے، تے مسئلہ آج ہی سمجھ لو۔ تسی اٹھا کر کے اپنی تجوری وچوں اپنے ہاتھ اندر 1 2 4 5 10 روپیے دی کشکول اندر پا دیتے خن۔ یاد رکھو انج دی بندہ خیرات کرنے والا بندہ جہنم دا بالڑ ہے، کدی اینو بہشت دی ٹھڈی ہوا نہیں لگے گی۔ پھر سمجھو اللہ اکبر۔ صوفیو تسی کی کر دیو بھائیو، مولویو کی کر دیو؟ سرکار میں بھی تہاڈے کول آ جاواں، کی خیال ہے؟ ساری دنیا سمرے، تسی نہیں سمر سکتے۔ کھاندے جو دال اپنے مدرسے دی، اللہ خیر کرے۔ اس دال دی تاثیر یہ ہے، نہ تسی قطبی سمجھی تے نہ ملا حسن سمجھیا تے نہ اج دی تقریر کاری عبدالحفیظ دی سمجھنی ہے۔ سبحان اللہ۔ سنو سنو پھر سمجھو بات نو۔ کیوں میں انہیں آکھ رہا ہاں کہ صدقہ خیرات اللہ پاک ایڈا پاک صدقہ لینا چاہتے نے، پاک کہ جی اندر شرک دی ذرہ برابر بدبو بھی نہ ہوئے۔ اگر ان دا صدقہ، ان دی خیرات، ان دے پیسے، ان دا خرچہ کرو گے جو اللہ دے ہاں اس طرح قبول ہے، تو یاد رکھو قبول ہی قبول ہے، مگر ذرہ برابر بھی اگر وہ دے اندر میل جتنی بھی گندگی شرک دی شامل ہوئی، اللہ دے حضور اور جہنم دے اندر لے جانے دا سبب تے بنے گی، کدے بھی اللہ دی طرف رحمت دا سبب نہیں بنے گی۔ ذمہ دار خطیب